کھڈ کے بیلیوں جائیں آندا۔ توں تاں اک دا بوٹا ایں بور بھوی، تینوں ٹھڈ کے بیلیوں جائیں آندا۔ تیری زہر خمیری نچڑی تاں اوہدا گلشن ڈھینگری کر چھڈے۔ تیری زہر خمیری نچڑی تاں اوہدا گلشن ڈھینگری کر چھڈے۔ شعر حضور کہ ڈونگھا کھوہ پردیس ای۔ واہ وڑائچ واہ۔ مہر فیصل دا حکم۔ ڈونگھا کھوہ پردیس ای، لوڑ نہ کر جھاتی گھدیاں ای، واپس ہٹ آ۔ ڈونگھا کھوہ پردیس ای، لوڑ نہ کر جھاتی گھدیاں ای، واپس ہٹ آ۔ میرا دل اے پچھ کے وچلے توں، سنے لدھیاں ای، واپس۔ وین سوہریاں مرشد نوں اپنیتا، توڑے سدیاں ای، واپس ہٹ آ۔ پچھے قبر تے عرس مکان ہوندے نیں، میرے ودھیاں ای، واپس۔ پچھے قبر تے عرس مکان ہوندے نیں، میرے ودھیاں ای، واپس ہٹ آ۔ تے او چٹے سر تے بھار جدائیاں دا، چائی وطنا ایس نوں اگ لا۔ چائی وطنا ایس نوں اگ لا، اگ لا پراں نیت نوں چمبڑے ہوئے اس زر دے کھیس نوں اگ لا۔ او بھڑ ہو گئے انجم وطن دا سائیں، پریاں دے دیس نوں اگ لا۔ او مینوں روح تائیں اودھر ون چھڈے، پچھاں ہٹ پردیس نوں اگ لا۔ مینوں روح تائیں اودھر ون چھڈے، پچھاں ہٹ پردیس نوں اگ لا۔ تے شعر حضور کہ سر پونیاں انجم سوگ دے اتھرو، اج خیر اے خیر دادی۔ سر پونیاں انجم سوگ دے اتھرو، اج خیر اے خیر دادی۔ اوئے کیویں ککٹ ہوئے پئے باغ گل نویں آئے، کھڑے چمن دی سیر دادی۔ کیویں کرکٹ ہوئے پئے باغ گل نویں آئے، کھڑے چمن دی سیر دادی۔ چھڈ معافیاں شافیاں بول بلارے، میں کدے کوئی ویر دادی۔ او گنہگار نہ کر سر چا سردل توں، میرا در ای غیر دادی۔ گنہگار نہ کر، گنہگار نہ کر سر چا سردل توں، میرا در ای غیر دادی۔ تے شعر حضور کہ میری میں تائیں ساجھیا، مہر صاحب، میری میں تائیں ساجھیا عہد بھلائے نی، پردیس وساون کان اے۔ میری میں تائیں ساجھیا عہد بھلائے نی، پردیس وساون کان اے۔ او میرے حصے دے بھرم دا رزق وی ہویا، تیرے انجم کرم دے آن اے۔ نواں مسلم مڑ پیا کافر ہوندئی، پچھاں ہٹن دے مار ترانے۔ اوئے متھا ٹیکن کان وی کوئی نہیں لبھدا، تیرے قدم دا یار نشان۔ متھا ٹیکن کان وی کوئی نہیں لبھدا، متھا ٹیکن کان وی کوئی نہیں لبھدا، تیرے قدم دا یار نشان اے۔ تے آخری شعر، ڈونگھا کھوہ پردیس ای، ڈونگھا کھوہ پردیس ای، لوڑ نہ کر جھاتی گھدیاں ای، واپس ہٹ آ۔ میرا دل اے پچھ کے وچلے توں، سنے لدھیاں ای، واپس ہٹ آ۔ وین سوہریاں مرشد نوں اپنیتا، توڑے سدیاں ای، واپس۔ میرے ودیاں ای واپس۔ بھلیا، جے اظہار نہیں کیتا، بھلیا، جے اظہار نہیں کیتا، کی مطلب میں پیار نہیں کیتا؟ بھلیا، جے اظہار نہیں کیتا، کی مطلب میں پیار نہیں کیتا؟ اجن بہاراں عدت وچ نیں۔ اجن بہاراں عدت وچ نیں، تاں میں ہار سنگار نہیں کیتا۔